ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع
العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ہر قسم دی حمد و ثنا، عبادت و ریاضت، بزرگی و برتری اللہ خالق کائنات مالک ارض و سماوات دے. اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت مقدس اور اطہر ذات دے. سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال خطبات دا سلسلہ جاری ہے. چونکہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم ایک بہت وسیع مضمون ہے. زندگی دے تمام مراحل نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دے اندر موجود نے. اور انسان دی کامیابی بھی ایسے دے اندر ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دی سیرت تے عمل کیتا جائے، سیرت نو اپنایا جائے، آپ دے طریقے تے عمل کریے اور جو اللہ نے اپنے پیارے محبوب کے ذریعے اپنے بندیاں تک پیغام پہنچایا ہے اس پیغام تے پورے اتر کے دکھائیے. اگر کوئی بندہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ تے عمل کرتا ہے، آپ دی سیرت اپناندا ہے، اطاعت کرتا ہے، اللہ دے قرآن نے آکھیا کہ اے بندہ کامیاب ہے. اور یہ حقیقت ہے کہ اللہ دے رسول دی فرما برداری اے آخرت دے اندر نجات واسطے بہت ضروری ہے. اگر کوئی بندہ آپ دی مخالفت کرے گا صرف وہ جنت تو ہی محروم نہیں رہے گا بلکہ اللہ دے عذاب کا مستحق ٹھہرے گا. اطاعت سیرت کا ایک پہلو ہے اور یہ متعلق قرآن دے اندر بے شمار مقامات تے سانو یہ ترغیب دیتی گئی ہے کہ اللہ اور او دے رسول دی اطاعت کرو. خود نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان چو ارشاد فرمایا کہ جیڑا میری اطاعت کرے گا گویا کہ او اللہ دی اطاعت کرے گا. اور قرآن دے اندر بھی یہ دونوں باتاں اکٹھیاں آئیاں نے، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ اور او دے رسول دی اطاعت کرو، اللہ اور او دے رسول دی فرما برداری کرو.
اور حقیقت دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی جو تعلیم ہے وہ اللہ دی تعلیم ہے. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. کیونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام ادوں تک بول دے ہی نہیں جدوں تک اللہ والوں وحی نہ آ جائے. تو اس حوالے دے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر عرض کرنا چاہنا. دعا ہے کہ اللہ سانو اپنے پیارے محبوب دی اطاعت کرن دی توفیق عطا فرمائے. چونکہ آج ساڈے مسلماناں دے اندر اس چیز دی بہت زیادہ کمی ہے. اسی کلمہ تے پڑھ رہے ہیں، اقرار بھی کرنے ہیں، مسلمان ہون دا دعویٰ بھی کرنے ہیں، مگر جدوں اپنی زندگی تے نظر دوڑانے ہیں تے اکثر جگہ تے اپنے نبی دی اطاعت دی بجائے مخالفت کرتے نظر آنے ہیں. ساڈے شب و روز، ساڈے لیل و نہار، ساڈے افعال و کردار، ساڈے صبح و شام جتنے بھی لمحات نے انہاں دا اگر موازنہ کریے تے اسی یہ فیصلہ کران گے کہ اسی اللہ دے رسول دی اطاعت نالوں اللہ دے رسول دی نافرمانی زیادہ کر رہے ہیں. اللہ تعالیٰ نے سورہ احزاب دے اندر اللہ اور او دے رسول دی اطاعت کرن دا ایک نتیجہ بیان کیتا ہے. جیسا کہ مفہوماً میں عرض کر دیتا کہ اللہ اور او دے رسول دی اطاعت دے اندر ہی نجات ہے، اسے دے اندر کامیابی ہے. یہو بات اللہ نے قرآن دے اندر بیان فرمائی. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. جیڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا او بندہ کامیاب ہو جائے گا. فقد فاز، اے اللہ دی طرفوں کامیابی دا سرٹیفکیٹ ہے. فقد فاز، یہ کوئی معمولی کامیابی نہیں. فوز عظیم، یہ بہت بڑی کامیابی ہے، یہ اللہ دی طرفوں بہت بڑی کامرانی ہے. جڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا وہ بندہ کامیاب ہو جائے گا. اگر بندہ دنیا تے کوئی کامیابی حاصل کردا ہے عارضی کامیابی ہے، اگر بندہ دنیا دا امتحان پاس کردا ہے، اعلی نمبراں دے اندر پاس کردا ہے، کسے پوزیشن دے اندر پاس کردا ہے، یہ عارضی کامیابیاں نے، یہ دنیا دیاں کامیابیاں نے. آخرت دی کامیابی حقیقی کامیابی ہے. فقد فاز فوزا عظیما. اے بندہ حقیقت دے اندر بہت بڑا کامیاب ہے جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا ہے، اللہ تے او دے رسول دی فرما برداری کردا ہے. دوسرے مقام تے اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اے ایمان والو، اللہ تے او دے رسول دی اطاعت کرو اور اپنے اعمال برباد نہ کرو.
ਇਹਦਾ ਨਤੀਜਾ ਕੀ ਹੈ? ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਅਤ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਉਹ ਬੰਦੇ ਦੇ ਅਮਾਲ ਬਰਬਾਦ ਨੇ। ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ਾਂ ਤੇ ਪੜਦਾ ਹੈ ਮਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਤਰੀਕੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਨਹੀਂ। नमाजा ते पंजे पढ़ रहा है मगर सुन्नत के मुताबिक नहीं, आप दे तरीके दे मुताबिक नहीं। ये बंदा पंज नमाजा पढ़ता रहे, ये सारी जिंदगी इसे तरह अपनी मर्जी दे नाल नमाजा पढ़ता रहे, ऐसिया नमाजा पढ़ता रहे जेड़ी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की नमाज नहीं, जेड़ी आप दे तरीके तो साबित नहीं। मतलब की है? कुरान कहता है वला तुबतिलू आमालकुम, तुसी अपने अमाल बर्बाद ना करो। ये अमाल बर्बाद होने दी एक शक के बंदा अपनी मर्जी दे नाल अमल करे, अपने बड़ियां दी मर्जी दे नाल अमल करे, अपने मसलक दी मर्जी दे नाल अमल करे, अपने वड्डियां दी मर्जी दे मुताबिक अमल करे, अल्लाह ते ओदे रसूल दी सुन्नत नूं छड़ देवे, अल्लाह ते ओदे रसूल दा तरीका छड़ देवे। ये कुरान कहंदा है जेड़ा अल्लाह ते ओदे रसूल दी इताअत करेगा, अल्लाह ते ओदे रसूल दी इताअत करेगा, वो बंदा कामयाब हो जाएगा। सूरह मोहम्मद के अंदर सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने फरमाया, हुक्म दिता ऐ ईमान वालो अल्लाह ते ओदे रसूल दी फरमा बरदारी करो, वला तुबतिलू आमालकुम, और अपने अमाल बर्बाद ना करो। बात वाजे कि अल्लाह और ओदे रसूल दी फरमा बरदारी दे अंदर कामयाबी है। और जेड़ा बंदा अमल करे मगर अपने तरीके दे मुताबिक करे, इस्लाम दी नजर दे अंदर वो अमल बातिल है। मैं इहदी मजीद एक वजाहत कर दिया कि अगर असी जुमा इहदी नमाज अदा करांगे, जुमे दियां रकतां किन्नियां ने? दो, जड़ियां फर्ज ने। अगर कोई बंदा सवाब की नीयत के नाल 3 पढ़ ले, ये अमल काबिले कबूल होएगा या बातिल होएगा? हालांकि उन्हें इबादत ज्यादा की थी, 3 रकतां दे अंदर सजदे भी ज्यादा ने, रुकू भी ज्यादा ने, अल्लाह का जिक्रो अज़कार भी ज्यादा है, मगर अल्लाह दे हां काबिले कबूल क्यों नहीं? क्योंकि साडे नबी दी सुन्नत दे मुताबिक नहीं। मैं ऐसे मिसाल नूं बुनियाद बना के बाकी अमाल अगर तुहाडे सामने रखा ते एदा निचोड़ निकलेगा कि अगर असी जुमे दियां 10 रकतां भी पढ़ लईए उदों तक काबिले कबूल नहीं जदों तक वो नबी दी सुन्नत के मुताबिक अदा नहीं होणगी। कुरान करीम के अंदर इस बात का भी तस्करा है, आमिलतुन नासिबा तस्ला नारन हामिया। बहुत सारिया पेशानियां ऐसिया ने जेड़ियां कल क्यामत वाले दिन जहन्नम दा ईंधन बन गया। ये पेशानियां केड़ियां ने? जिन्हां ते सजदियां दे निशान भी होणगे, इन्हां ते अल्लाह दी इबादत करन दे आसार भी होणगे। मगर कुरान कहंदा है तस्ला नारन हामिया। इदां दियां पेशानियां जड़ियां अल्लाह दे नबी दे तरीके दे मुताबिक अल्लाह दी इबादत दे अंदर नहीं झुकियां, ऐसियां पेशानियां दे बारे वाईद है कि जहन्नम दे अंदर जान गया। चलो एक और मिसाल दे दिया। अल्लाह ने कुरान के अंदर फरमाया फवैलुल लिल मुसल्लीन, नमाजियां वास्ते हलाकत है। बंदा
حیران ہو جائے کہ نمازی واسطے ہلاکت، ایک بندہ نماز پڑھے وہ دے واسطے بھی ہلاکت، جڑا نہ پڑھے وہ دے واسطے بھی ہلاکت، کیا ماجرا ہے؟ قرآن کہندا ہے الذین هم عن صلاتهم ساہون، کہ اے اپنی نمازاں دے اندر سستی کر دے نے۔ اگر یہ تفسیر پڑھیے مفسرین نے یہ اندر بڑی تشریح بیان کیتی ہے کہ نماز دی سستی کئی طرح دی سستی ہے۔ ایک سستی ہے کہ نماز بے ٹائمی پڑھنا، ایک سستی ہے وہ نماز بے توجہی دے نال پڑھنا، ایک سستی ہے وہ کہ نماز بغیر سنت دے طریقے تو، نبی دے طریقے تو بغیر پڑھنا۔ جس طرح دیگر سستیاں نے، انہاں چوں ایک سستی یہ بھی ہے کہ بندہ اپنے پیارے نبی دے طریقے دے مطابق نماز نہ پڑھے۔ قرآن کی کہندا ہے فویل للمصلین، ایسے نمازیاں واسطے ہلاکت ہے۔ میرے بھائیوں، صرف نماز پڑھ لینا بہادری نہیں، عبادت کر لینا بہادری نہیں، اصل بہادری یہ وے کہ بندہ نماز پڑھے تے اپنے نبی دے طریقے دے مطابق پڑھے، عبادت کرے اپنے پیارے نبی دے طریقے دے مطابق کرے، وگرنہ اللہ دے ہاں ایسی عبادت قبول نہیں جیڑی پیارے نبی دے طریقے دے مطابق نہیں۔ اسے بات کا اظہار سورہ محمد کے اندر اللہ تعالیٰ نے فرمایا کہ اے ایمان والو، اللہ تے دے رسول دی اطاعت کرو، ولا تبطلوا اعمالکم، اور اپنے اعمال برباد نہ کرو۔ یعنی نمازاں پڑھو تے کار آمد پڑھو، ایسی نماز پڑھو جڑی اللہ دے ہاں قابل قبول ہوئے، ایسی نماز نہ پڑھیے جڑی اللہ دے ہاں رد کر دیتی جائے۔ یہ بارے بہت ساری احادیث بھی نے، مگر میں صرف یہ بات سمجھانا چاہنا کہ اگر اسی نماز بھی پڑھنی ہے تو سونے نبی دے طریقے دے مطابق پڑھنی، یہ اطاعت دا حکم ہے، یہ اطاعت دی حکمت ہے، یہ اطاعت دی اہمیت ہے۔ اللہ اور او دے رسول دی اطاعت دی یہ فضیلت ہے کہ ادوں تک تے کوئی عمل قابل قبول ہی نہیں جدوں تک پیارے نبی دے طریقے دے مطابق ادا نہ کیتا جائے۔ سورہ نساء دے اندر اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے ایمان والو، اللہ تے او دے رسول دی اطاعت کرو۔ دوسرے مقام تے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، اطاعت کرن دا نتیجہ تے سنو نا، جیڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت کردا ہے اللہ دے ہاں اے دا اجر کی ملے گا، اے دا نتیجہ کی ہوئے گا۔ اللہ دا قرآن بیان کردا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم۔ جیڑا اللہ تے دے رسول دی اطاعت کرے گا اللہ انہوں جنتاں دے اندر داخل کر دے گا۔ نال جنتاں دی اللہ نے ہر کیفیت بھی بیان کی تھی کہ جنہاں دے اندر نہراں چل دیاں نے، جیڑیاں جنتاں اللہ نے نعمتاں والیاں بنائیاں، اللہ ایسے بندیاں نو ہمیشہ ہمیں جنت دا مالک بنا دے گا جیڑے اللہ تے دے رسول دے اطاعت گزار نے، فرما برداری کرنے والے نے۔ اور اے ایمان والو سن لو وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ،
یہ سب تو بڑی کامیابی ہے کہ اللہ ساڈے اعمال دے بدلے دے اندر سانو جنت نصیب کر دے وے. یہ بہت بڑی کامیابی ہے. اور اگلی آیت دے اندر اللہ نے فرمایا, ذرا اے بھی توجہ دے نال سماعت فرمانا, جیڑا اللہ تے رسول دی اطاعت نہیں کردا, جیڑا دین دی خلاف ورزی کردا ہے, او دا انجام کی ہے, او دا نتیجہ کی ہے. اللہ دا قرآن کہندا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ جیڑا بندہ اللہ تے اودے رسول دی نافرمانی کردا ہے, حدود نو تجاوز کردا ہے, اپنے دین نو چھڑ دیندا ہے, دین دیاں حداں کراس کر جاندا ہے, اللہ دیاں حداں نو توڑ دیندا ہے, او بندے نو اللہ جہنم دے اندر داخل کر دے گا, اور اے داخلہ ہمیشہ ہمیش واسطے ہوئے گا. وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ. یہ نہیں کہ جہنم دے اندر جا کے سکون ملے گا, بلکہ بندے نو رسوا کرنے والا عذاب دیتا جائے گا. یہ دونوں چیزاں اللہ نے بیان فرما دیتیاں, اللہ تے او دے رسول دی فرما برداری دا انجام اور نتیجہ, او دی جزا, اور اللہ او دے رسول دی نافرمانی دی سزا. یہ سورہ نساء دے اندر 2 آیات دے اندر اگے پیچھے اللہ نے بیان فرمایا کہ جیڑا بندہ اطاعت کردا ہے اللہ دے ہاں او دے واسطے کی انعامات نے, اور جیڑا اللہ دے رسول دی نافرمانی کردا ہے او دے واسطے اللہ دے ہاں کی سزا ہے. عذاب مہین, جہنم دا عذاب تے اکیلا ہی ناقابل برداشت ہے. حدیث مبارکہ دے اندر ہوندا ہے کہ بندہ جہنم تو 40 سال دی مسافت تے ہوئے گا, او دی گرمی دے نال او دے چہرے دا ماس جلس جائے گا. جہنم دے اندر جانا تو بات دی بات ہے, اور جہنم دی ایسی بھڑک دی ہوئی اگ کہ جیڑی جہنمیاں نو جہنم دے پیندے تو اٹھا کے جہنم دے منہ تک لے آئے گی. یعنی آگ دی شدت اتنی زیادہ ہوئے گی, جہنم دی آگ جہنمیاں نو نیچے اٹھائے گی, جلا کے اوپر تک لے آئے گی, اور پھر جہنمی دوبارہ جہنم دے پیندے دے اندر جان گے. یہ جہنم دی آگ ہے, یہ جہنم دا عذاب ہے, مگر نال فرمایا کہ عذاب مہین. یہ عذاب تے ایک طرف ہے اللہ اور دے رسول دے نافرمان نو الگ تو رسوا کرنے والا عذاب بھی دیتا جائے گا. اللہم لا تجلنا منہم. اللہ سانو ایسے گناہگاروں تو محفوظ فرمائے, اللہ سانو جہنم دے عذاباں تو محفوظ فرمائے, جہنم دی بھاپ کولوں بھی محفوظ فرمائے. او دا حل اے یہ کہ ایسی اللہ اور دے رسول دی اج اطاعت کر لئیے. اللہ اور دے رسول دی اطاعت, یہ دا میں ایک جگہ قرآن دے ایک مقام تو ہور تو آڑے گوش گزار کر دیا. اللہ نے فرمایا سورہ آل عمران, قل ان کنتم تحبون اللہ, اے دنیا جہان والو اگر تسی چاندے جے کہ اللہ تہاڈے نال محبت کرے, اللہ تہاڈے نال پیار کرے, اے میرے نبی فرما دیو فتبعونی, پھر میں محمد دی اتباع کر لو صلی اللہ علیہ وسلم, میری پیروی کر لو, میری اطاعت کر لو. یحببکم اللہ
اللہ تہاڈے نال پیار کرے گا، اللہ تہانوں اپنا محبوب بنا لے گا۔ اور دوسرے مقام تے اللہ تعالیٰ نے فرمایا جیڑا بندہ اللہ تے اودے رسول دی اطاعت کردا ہے مع النبیین والصدیقین والشہداء والصالحین، کل قیامت والے دن انہوں 4 قسم دے خوش نصیب لوگاں دا ساتھ نصیب ہوئے گا۔ اللہ ایسے بندے نو نبیاں دا ساتھ نصیب فرمائے گا، شہیداں دا ساتھ نصیب فرمائے گا، صالحین دا ساتھ نصیب فرمائے گا، شہداء دا صدیقین دا ساتھ نصیب فرمائے گا۔ یہ 4 قسم دے خوش نصیبوں نے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، جنہ دا ساتھ بڑا خوش نصیب بندے نو ملے گا۔ اور اے خوش نصیب ہونے جڑے اللہ دے سب تو زیادہ قریب نے، اللہ دے سب تو زیادہ برگزیدہ بندے نے۔ اور جڑا بندہ اللہ تے رسول دی اطاعت کردا ہے، فرما برداری کردا ہے، اللہ کل قیامت والے دن انہاں 4 قسم دے اپنے محبوباں دے نال شامل کر دے گا۔ یہ اللہ اور دے رسول دی اطاعت دا نتیجہ ہے۔ اطاعت، فرما برداری صرف زبان دی حد تک نہیں، صرف نعروں دی حد تک نہیں کہ حرمت رسول میں جان بھی قربان ہے، غلامی رسول میں جان بھی قربان ہے۔ انہاں نعروں دے نال اطاعت رسول یہ بھی لازم ہے، یعنی نبی کریم علیہ الصلوۃ والسلام کی ذات مبارک دے نال پیار کرنا اتنا ہی ضروری ہے کہ آپ دی بات پاک دے نال بھی پیار کیتا جائے۔ ایک بندہ ذات نال پیار کردا ہے، بات دا منکر ہے، اس بندے دا پیار بھی قابل قبول نہیں۔ ادوں تک جدوں تک اللہ دے رسول دی ذات دے نال پیار کرن دے نال نال آپ دی بات نال بھی پیار نہیں کرے گا۔ ڈیروں مثالاں ایسیاں نے، مسلم شریف کے اندر ایک حدیث مبارکہ، آپ دے ایک صحابی جنہ دا نام حضرت محلم بن جسامہ رضی اللہ تعالی عنہ ہے، انہاں دے کولوں ایک غلطی ہوئی، انہاں نے ایک ایسے بندے نو قتل کر دیتا کہ جن نے مرن تو پہلے کلمہ پڑھ لیا، یعنی اپنے مسلمان ہون دا اقرار کر لیا۔ اس کے باوجود حضرت محلم نے اس بندے نو قتل کر دیتا۔ آپ دی خدمت دے اندر یہ معاملہ پیش ہویا، آپ ناراض ہوئے، آپ نے فرمایا اللہم لا تغفر لی محلم، اے اللہ محلم نو معاف نہ کرنا۔ آپ نے بد دعا فرما دیتی، حالانکہ آپ دا حکم ہے کہ کلمہ گو نو قتل نہ کیتا جائے۔ ایک حدیث مبارکہ دے اندر یہ بھی الفاظ ہے، یہ لفظ ملتے ہیں کہ اللہ دے ہاں ساری دنیا دے اجڑن دے نالوں اے بات زیادہ ناگوار ہے کہ کسے نا حق نو قتل کر دیتا جائے۔ یعنی اگر کسے مومن نو، کسے مسلمان نو نا حق قتل کر دیتا جائے، اللہ دے ہاں اے اتنا سنگین جرم ہے کہ ساری دنیا بھی تباہ ہو جائے، اللہ دے ہاں وہ اتنا جرم نہیں جتنا اے بڑا جرم ہے۔ آج فلسطین دے اندر تے نہ حق مولی گاجر دی طرح کٹے جا رہے ہیں، خون دیاں ندیاں بہائیاں جا رہی ہیں، مظلوماں نو قتل کیتا جا رہا ہے۔ انہاں دا بہیمانہ قتل ایک سوالیہ نشان ہے ساڈے واسطے۔ میں انہاں ہزاراں دی تعداد دے اندر شہید ہون والیاں دا ذکر نہیں کر رہا، میں اے حدیث بیان کر رہا کہ کسے مسلمان نو ناحق قتل کرنا، ایک مسلمان نو
6,000 معصوم بچیاں دا قتل نہیں، 4,000 عورتاں دا قتل نہیں، 10,000 فلسطینیاں دا قتل نہیں، صرف ایک مسلمان دے قتل دی بات کر رہے ہیں۔ اگر فلسطین دے مقتولین دا حساب لیا جائے پھر تے ایدہ کوئی حساب ہو ہی نہیں سکتا۔ ایک مسلمان نو ناحق قتل کرن دا اللہ دے ہاں جرم اتنا زیادہ ہے کہ زمین و آسمان ایدہ سب کچھ تباہ ہو جائے، ایدے نالوں زیادہ نقصان ایک مسلمان دے قتل دا ہے۔ فلسطین تو دور دی بات ہے، آج کل مسلمان دے خون دا پیاسا ہے۔ آج کل مسلمان قتل کر رہا ہے کہ انہیں میرے پیسے نہیں دیتے، انہیں میری زمین تے قبضہ کر لیا۔ آج پیسے دی وقت انسان نالوں ود گئی، زمین دی وقت انسان نالوں بڑھ گئی، دنیا دے معاملات دی وقت انسان نالوں بڑھ گئی۔ چھوٹیاں چھوٹیاں بازاں تے آج انسان اپنے مسلمان بھائی دا قتل کر رہا ہے۔ ایک صحابی رسول نے ایک صحابی دا قتل کر دیتا جن نے کلمہ پڑھیا سی، جن نے مرن تو پہلے اپنے مسلمان ہون دا اقرار کر لیا، صحابی نے اس کے باوجود انہوں قتل کر دیتا۔ پھر سزا کی ملی، جدوں حضرت محلم نو دفنایا گیا، اگلے دن دیکھیا انہاں دی لاش قبر چوں باہر پئی ہے۔ صحابہ اکرام نے دوبارہ دفنایا، اگلے دن دیکھیا پھر انہاں دی لاش قبر چوں باہر پئی ہے۔ صحابہ اکرام غصے دے اندر آ گئے کہ ایک کوئی دشمن انہاں دی لاش دی بے حرمتی کر رہا ہے۔ صحابہ نے پیرا لگا دیتا۔ حدیث مبارکہ دے الفاظ نے کہ پیرے والے صحابہ انہاں نو ایک لمحے دے اندر غنودگی تاری ہوئی، ہلکا جہا نیند دا جھونکا آیا، جدوں انہاں دی آنکھ کھلی دیکھیا لاش قبر چوں پھر باہر پئی۔ پھر صحابہ اکرام نے آکھیا کہ یہ کسی انسان دا کام نہیں، یہ تے شاید اللہ دی طرفوں کوئی سزا ہے۔ اس بات تو سانو بھی عبرت حاصل کرنی چاہیے۔ اگر اللہ ساڑے کرتوتاں نو معاف کر رہا ہے، اسی اللہ دا ہوتے بھی شکر ادا کریے کہ اللہ اسی تیرا شکر ادا کرنے ہاں، ہزاراں نافرمانیاں دے باوجود تیرا ساڑے تے کرم ہی کرم ہے، رحم ہی رحم ہے، تیری ساڑے تے عنایت ہی عنایت ہے، دنیا دی ہر چیز سانو عنایت فرمائی۔ اصل بات اے ہے کہ دنیا تے گزر جائے گی، مگر کل قیامت والے دن دی کامیابی سانو مد نظر رکھنی ہے۔ اس کامیابی دا دار و مدار آج ساڑی اس زندگی دے اندر ہے۔ چاہیے تے اسی آخرت دی زندگی تباہ کر لئیے، چاہیے تے اللہ تے دے رسول دی فرما برداری کر کے آخرت سنوار لئیے۔ یہ ساڑی اپنی ثواب دی دے۔ آؤ ذرا نبی کریم علیہ السلام دے فرامین پڑھیے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، بخاری شریف دی حدیث مبارکہ، آپ نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا، میری ساری دی ساری امت جنت دے اندر جائے گی مگر او بندہ نہیں جائے گا جن نے جنت وچ جان تو انکار کر دیتا۔ صحابہ نے عرض کی تھی اللہ کے رسول میں ہی آبا، ایسا بد نصیب کون ہے جڑا خود جنت دے جان تو انکار کر دے؟ آپ نے فرمایا من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، جڑا میری اطاعت کردہ ہے وہ جنت دے اندر داخل ہو جائے گا، جڑا میری نافرمانی کرے گا وہ جنت تو جان تو انکار کر دے گا۔ سادہ جی بات، انہوں سمجھن دے اندر کوئی مشکل ہی نہیں۔ یعنی جنت آپ دی اطاعت دے اندر مضمر ہے اور آپ دی نافرمانی دی صورت دے اندر دوسرا ٹھکانہ ہے۔ اللہ سانو اس جہنم دے ٹھکانے تو محفوظ فرمائے۔
دوسری حدیث مبارکہ اللہ دے رسول دی اطاعت دی اہمیت کیا ہے، ذرا اس حدیث جو سماعت فرمانا. یہ بھی بخاری شریف دی حدیث مبارکہ سیدنا ابو سعید بن معلا رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کہ میں ایک دفعہ نماز پڑھ رہا سی، آپ نے مینوں نام لے کے پکاریا، مگر میں نماز پڑھتا رہا. نماز پڑھ کے آپ دی خدمت کے اندر حاضر ہویا. آپ نے مینوں فرمایا کہ تم میرے کو کیوں نہیں آیا، کس چیز نے تینوں روکیا؟ حالانکہ اللہ دا قرآن کہندا ہے. آپ نے آیت مبارکہ پڑھی سورہ انفال دی، فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم. کیا وجہ ہے کہ جدوں تہانوں اللہ اور او دا رسول بلائے تے تسی نہ آؤ؟ صحابی نے عرض کی تھی اللہ دے رسول میں نماز پڑھ رہا سی. آپ نے فرمایا یعنی یہ نماز نفل سی، چونکہ اگر فرض ہوندی تے آپ دی امامت دے اندر ہوندی. یہ صحابی کلے نماز پڑھ رہے سی، آپ نے بلایا، یہ مطلب یہ کہ نماز نفل سی. تے پھر مطلب اے نکلیا کہ اگر اللہ دا رسول بلائے بندہ نماز بھی پڑھ رہا ہوئے، نماز چھڑ کے سونے دی بات سننا ہے فرض ہے. مسند احمد دے اندر یہ ہوئی روایت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ تو مروی ہے کہ انہوں نے بلایا، انہوں نے نال واقعہ پیش آیا. آپ نے فرمایا اے ابی، کیا تو قرآن دے اندر اللہ دا حکم نہیں پایا کہ جدو اللہ تے دا رسول بلائے فوراً اللہ اور دے رسول دی پکار تے لبیک کہو؟ یہ دا مطلب یہی ہے کہ صحابہ کرام نے آپ دے حکم تے ادو لبیک کیا. آج ساڈے سامنے نبی دی سنت آ جائے اسی فوراً لبیک کیا دئیے، آپ دی حدیث آ جائے اسی فوراً لبیک کیا دئیے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں. آپ نے حجۃ الوداع دے موقع تے خطبہ حج ارشاد فرمایا، سانو واض و نصیحت فرمائی. آپ نے فرمایا اللہ نے تہاڈے اتے حج فرض کر دیتا ہے. ایک صحابی نے پوچھا اللہ کے رسول ہر سال؟ آپ خاموش رہے. 3 دفعہ پوچھا، آپ خاموش رہے. پھر آپ نے فرمایا کہ اگر میں ہاں کہہ دیندا تے اللہ تہاڈے تے ہر سال حج فرض کر دیندا جو کہ تسی ادا نہ کر سکدے. جیڑا حکم تہانوں دتا جائے انہوں قبول کر لو، جیڑا نہ دتا جائے خاموش رہو. آپ نے فرمایا پہلیاں امتاں اسے وجہ تو تباہ و برباد ہو گئیاں جدوں انہاں نو حکم دتا گیا، انہاں نے اپنے نبی دی حکم دی خلاف ورزی کی تھی، اللہ نے انہاں دے اتے عذاب مسلط کر دیتے، انہاں قوماں نو تباہ و برباد کر دیتا. سیرت طیبہ سانو اس سبق دیندی ہے کہ اسی اللہ دے رسول دی اطاعت کریے. اپنی انفرادی زندگی دے اندر، اپنی اجتماعی زندگی دے اندر، اپنی معاشی زندگی دے اندر، اپنی اقتصادی زندگی دے اندر، اپنی گھریلو زندگی دے اندر، ہر قسم دی اپنی زندگی دے اندر کر دی بار دی اسی اللہ دے رسول دی سیرت نو اپنائیے، آپ دی سنت تے عمل کریے. اللہ دے قرآن دی ساڑے واسطے پھر ضمانت ملے گی کہ اللہ تہانوں کل قیامت والے دن دی سب تو بڑی عظیم کامیابی عطا فرما دے گا جدو تسی اللہ تے رسول دی اطاعت کرو گے. اللہ کے دعائے اللہ سانو سونے نبی دی اطاعت کرن دی توفیق عطا فرمائے. میرے بھائیو، یہ دنیا دی کوئی حقیقت نہیں، یہ دنیا پیچھے لگ کے اسی اپنے سونے نبی دی سنت نو چھڑ دئیے، سنت تو انحراف کر لئیے. یہ ساڑے واسطے بد نصیبی دی بات ہے. اصل بات ساڑی خوش قسمتی دی اے وے
کہ اسی اپنے سونے نبی دی سنت تے عمل کر لئیے، اپنی نمازاں سونے نبی دی سنت دے مطابق بنا لئیے، ہر عمل اپنے سونے نبی دے طریقے دے مطابق ادا کر لئیے، انشاءاللہ ایک کل قیامت والے دن دی کامیابی دی ضمانت ہے۔ اللہ سانو یہ کامیابی عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔